اہل محبت فرماندے نے زیران زبران تے شدہ مدہ حرف لفظ آیت رکوع سورتاں ایتل بہت لمبا کام ہے نا جی. آپ فرماندے نے حرف نہیں لفظ نہیں فرمایا آیت نہیں اے جڑے اتے اعراب نہیں اے جڑیاں شداں تے مدہ نہیں یہ بھی حضور دی نعت نہیں یہ بھی حضور دی شان. اس واسطے بابا جی فرماندے نے کہ زیران زبران تے شدہ مدہ زیران زبران تے شدہ مدہ تے شان او دی وچی آیاں ہویا مالو کا ہو خبیر نہیں کوئی ہے خاصا رمضان پایا پاک نبی دا کلمہ پڑھنے والے ہو استاد الفاظ والقرآن جناب قاری محمد شریف صالح رحمت عرص مبارک سالانہ ختم پاک دی محفل وچان والے ہو. وہ ہستی کتنی عظیم ہے جڑی سوندیاں بھی رب دا قرآن پڑھے اٹھدیاں بھی رب دا قرآن پڑھے. انہاں دا مقام انہاں دا مرتبہ انہاں دی عزت انہاں دی بلندی قیامت والے دن میرا رب خود عیاں کرے گا جدو اہل قرآن نو آواز دے کے کہے گا او میرے بندے جویں دنیا وچ تو قرآن نال محبت کردا سیں ادھر قرآن پڑھدا جا جتھے تیری آیت تیری اختتام قرات ہوے گا اوتھے تیرا مقام ہوے گا. کتنا خوش نصیب ہے وہ بندہ جنوں مجمع حشر وچ میرا رب آواز دے کے فرمائے گا او میرے قرآن اور محبت کرن والے آ جا آج قرآن تو پڑھدا جا درجے میں آتا قرآن دی تلاوت تو کردہ جا ادھر قرآن دی آیتاں بندہ پڑھدا جائے گا مجمع حشر وچ بھی قرآن دی تلاوت دا اعزاز انہاں لوگاں نو حاصل ہوے گا کناں لوگاں نو جڑے دنیا وچ قرآن پڑھدے ہون گے جڑے دنیا وچ قرآن نال محبت کردے ہون گے. اللہ اکبر کبیرہ حمدن کثیرن کثیرن کثیرہ. بابا جی فرماندے نے کہ تن میرا تے چشی ماہوی تو میں مرشد دیکھنا رجا ہوں لولو دے مڈی ہو لکھی لکھی چشمہ تے میں ایک کھولا ایک کجا ہو اتنا ڈٹھیاں منو صبر نیا ویو اتنا ڈٹھیاں جتھے میرے قبلہ استاد محترم اللہ دے قرآن دا ذکر کر دے سن مصطفیٰ دی محبت دا ذکر کر دے سن جتھے ذکر اللہ دا ذکر کر دے سن اللہ دی قسم کوئی مجلس ایسی نہیں جتھے حضور پیر سیال دا ذکر نہ کر دے ہون اپنے شیخ دا ذکر نہ کر دے ہون فنا پی شیخ اس ہستی دا ناسی دا نقشہ بابا جی کھچ دے نے فرماندے نے لولو دے مڈی لکھی چشمہ تے میں ایک کھولا ایک کجاں ہو اتنا ڈٹھیا ننو صبر نیا وی تے میں اور کی دے والی بچا مرشد دا دیدار پاہو مرشد دا دیدار پاہو مینو لاکھ کروڑا حجاں
رحمہ فرمایا کرتے سن لوگ دعا کریا کرو جدو قبر وچ جا حضور شیخ الاسلام والمسلمین راضی ہو جان انہاں دا دیدار نصیب ہو جائے انہاں دی سنگت میت نصیب ہو جائے اپنے ہاتھاں نو ویکھ کے فخر کردے سن او لوگو اے او ہاتھ نے جنہاں ہاتھاں نے شیخ الاسلام دے کپڑے دھوتے نے اے او ہاتھ نے جنہاں ہاتھاں نے حضور پیر سیال دے جوتے مبارک اٹھائے نے اے او ہاتھ مبارک نے جنہاں حضور پیر سیال دے جسم نو مس کیتا ہے اپنے ہاتھاں تے فخر دا انداز کی سی کہ میری خوش بختی ہے کہ میرے ہاتھ میرے پیر دی خدمت وچ استعمال ہوئے میرے ہاتھ میرے شیخ دی خدمت وچ استعمال ہوئے کہ مرشد دان دیدار و باہو منو لاکھ کروڑا ہزار